حضرت جناب ابراہیم علیہ السلام انج اپنے علاقے چو نکلے نے تے اپنی زوجہ نال جس نا زنہ دا نام حضرت بی بی سارا سلام اللہ علیہا انج سفر کر دینے پہ ایک علاقے چو گزر ہویا ہے تے اس علاقے دا بادشاہ بڑا زانی ہے تے بڑا جناب والا ظالم جہاں ہے انہوں جناب جدوں بھی کو جوڑا آؤندا ہے خوبصورت عورتاں پتہ لگ جائے جو دے نال زنا کرم دیاں کوششاں کردا ہے انہوں دے غلاماں تے سپاہیاں نے دسیا کہ جوڑا آیا ہے بڑا حسین و جمیل جوڑا آیا چہرے بڑے چمک دے دمک دینے پہ تے انہیں جناب پیغام بھیجیا جاؤ لے کے آنا ویکھیا دے نفلاں دے ذریعے مشکلاں کیویں ٹال جاندیاں دے اللہ ٹال دے فوراً ٹال دے اللہ اکبر ادھر جناب والا گرفتاریاں پہ گئیاں حضرت خلیل اللہ الگ کمرے تے بی بی سارا الگ کمرے دے اندر بند کر دیتیاں گئیاں نے آ گیا بادشاہ آ گیا ہے کہ آگے نے جناب والا کوشش کیتی ہے ہاتھ بدان دیاں کوششاں کیتیاں نے ادھروں جناب والا حضرت جناب ابراہیم خلیل اللہ نے ادھروں دو رکتاں نیت لیاں نے تے رحمان نال کالا ملا لیاں نے نفلی عبادت شروع کر دیتی بعد محدثین نے لکھیا ہے حضرت بی بی سارا نے بھی حضرت خلیل اللہ دی زوجہ نے اللہ اکبر ادھر جناب والا دو رکتاں پڑھ لیاں نے تے دعا کر لئیے تے ادھر جناب والا اگے ودیا ہے اگے بڑھیا ہے تے رحمان دی مدد فوراً آ گئی ایدہ ہاتھ شال ہو گیا ہے جنوان دینا کینسر دا اٹیک ہو گیا ہے فوراً ہو گیا ہے تے زمین دی اندر دنسنا شروع ہو گیا ہے نفل پڑے نے تے رحمان کلو ترلا لے آئے فوراً مدد آ گئی ہے تے اے ترلے لین لگ پیانتا بی بی جس رب کو ترلا لے آئی پھر کہنا منو معاف کر دے میں دوبارہ نہیں کراں گا انہیں پھر کوشش کی تھی پھر جناب والا اپنے طریقے دے مطابق آیا ہے پھر دعاواں کیتیاں رکھتاں پڑیاں اللہ پاک نے پھر مدد کر دی تھی اور دسن دا مقصد ہے بے سجنوں جدو نفل پڑھیے تے دعا کریے میرا رحمان فوراً مدد داستے فرشتے بھیج دیندا ہے فوراً خیران بہاران تے برکتاں اتروں دیاں نے حضرت سیدنا ہوے کیا دے کیویں برکتاں اوندیاں نے زمیناں والیوں اور زمیندار سجنوں تے بیلیوں دیگر جناب والا کاروباریوں دکانداریوں اللہ اللہ دکان تے کسٹمر بڑھتے ہی کوئی نہیں بڑا پریشان ہے زمین بنجر پئی ہے فصل ہوندی کوئی نہیں جے او پیتے بجدا کچھ نہیں اے کیویں دے معاملات بن گئے کہ کوملا بڑا تے برکت کوئی نہیں ہوندی آ میں تینوں نبی دا نوکر وکھاواں حضرت سیدنا انس بن مالک رضی اللہ ایک گل تے تو بعد ایک اور گل تے گل مکا دینی ہے حضرت انس بن مالک دی بسرے اندر کو زمین ہے خادم پیغمبر نے تے نہ دے کول ملازمہ نے خبر بھیجی جی بارش نہیں آ رہی فوراً سفر طے کیتا زمین تے آ گئے اینج ایک وٹ تے ایک پاسے ہو کے تے دو رکتاں نیت لیاں نے نانے نہ ملازمہ نے دسیا پریشان بنیا فصل تباہ پئی ہوندی ہے تے فوراً دو رکتاں نیتیاں نے راوی بیان کر دے ادھروں دو رکتاں نفلی پڑھ کے دعا کیتی ہے دعا ختم ہوئی ہے مکمل ہوئی ہے تے اللہ پاک نے آسمانہ تو فوراً رحمت دا مین نازل کر چھڑیا ہے فوری برکت ارجنٹ اسے ویلے پر دو رکھتا دو نفل اللہ اللہ دھیان کرو ذرا غور کرو گل کریے آخری ملکہ زبیدہ سینا بڑا تسا نام سنیا ہونا ملکہ زبیدہ دا اللہ دی قبر تے رحمت فرمائے بی بیوں ماؤں تے پہنوں تسا بھی سنو نا وہ یار دے دور دے اندر ویلا اللہ بٹائے کو ویلا ٹائم اپل تے آئی کوئی نہیں نا ٹائم تے آئی کوئی نہیں نماز نہیں بھی کوئی نہیں نفل تے دور دی گل ہے لیکن تے ٹائم اللہ بٹائے
فرض بھی پڑھنے نے پہلا پڑھنے نے نفل واسطے تے ٹائم لب جائے تے ٹچ ہوندی موبائل چلدا واٹس ایپ چلدی فیس بک چلدی ٹک ٹاک چلدی اللہ اللہ دیگر جناب والا چول پونا چلدا ہے اور پھر چنگے کام لئی نہیں مندے کام لئی چسکیاں نہیں چلدا ہے ادھر جناب والا فضول ٹائم اے جناب والا گزار دیتا جاندا ہے مگر غور کرو دھیان کرو سجنو او کدی ویلا لب جائے تے 2 رکعت پڑھ وقت فری فارغ مل جائے مائیں تے بہنے تو ہی انج نہ کریا کر اور میں فارغ ہو گئی ہوں کادے لئی اور میں ڈرامہ ویکھنا کنے بجے لگنا جی انے بجے لگنا میں ڈرامہ ویکھنا انہیں جناب والا لا لیا نانی میری مائیں تے بہنے تے بیٹی ہے فارغ ٹائم لبے تے زیادہ نہیں تے 2 رکعتیں پڑھ لیا کر اولاد نیک ہوے گی بیٹی بیٹا نیک ہوے گا گھر چ خیراں تے برکتاں تے خامن تے کاروبار چ برکت ہو جائے گی اللہ تینوں بڑیاں مقاماں تے عزتاں تے شاناں تے ریفتاں تے بلندیاں نال نواز دے گا ادھر ملکہ زبید نہر بہت بڑی نے کھدوائی حاجیاں نے پانی واسطے تھانوں ایڈم دے اندر اللہ اللہ ملکہ زبیدہ فوت ہو گئی ہے سیرت دیاں کتاباں دے اندر تاریخ دیاں کتاباں دے اندر واقعہ لکھے ہے فوت ہو گئی ہے تے کسے رشتہ دار نے خواب ویکھے ہے تے خواب دی اندر پوچھیا نی ملکہ اتنی بڑی نہر کھدوائیا کی تینوں رب نے بدلے تے عطا کیتا ہے جنت لبی یا کہ نہیں لبی تے اس عورت ملکہ زبیدہ نے دسیا صحیح کر لے ایک کہہ لگی بڑا بڑا عمل کیتا ہے ہوتے بعد دی اندر اللہ پاک نے منو تے اس چھوٹے جی عمل دی بڑا تو میں روز رات نو سون تو پہلا نماز تہجد ضرور پڑھ دی سان نفل نماز پڑھ دی سان نفلیے با اور سون لگیا موبائل چلا کے نہیں اینڈ کرنا ہے دن دا تے موبائل نال نہیں نفلاں نال کریا کر کی پتہ ہی ستیاں سو جانا سجنا اٹھنا ہی کہ نہیں اٹھنا اس واسطے 2 رکعت پڑھ کے سویا کر تہجد مل جاتے ہوندے جے تمام کریا کر کہہ لگی میں 2 رکعتاں تہجد دی نماز ضرور پڑھیا کر دی ساں اللہ پاک نے مینوں اس عمل دی وجہ تو معاف کر کے تے مینوں جنتاں دا حقدار بنا چھڈیا ہے 2 رکعتاں 2 نفل ہے جی زیادہ کر لو تے اونا رب دی دوستی تے محبت دے حقدار بن جاؤ گے اللہ کو دعا ہے اے ذہن چ رکھو ہر دکھ دا علاج ہر مرض دا علاج ہر قرض دا علاج ہر غم تے اجڑے پن دا علاج نفل پڑھ تحیت